کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مرسل جمیل آیا عادل عادل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا مرسل جمیل آیا عادل عادل آیا حق دی دلیل آیا رحمت دا نیل آیا میرے کفور ہوئے دنیا تو دور ہوئے ذرے کوہ تور ہوئے رستے پر نور ہوئے دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو اخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دسا میں کی صفتاں دسا میں کی صفتاں عربی سلطان دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وقتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وقتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیاں کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کسرانہ کمیاں رہیاں شرک دیواراں ڈائیاں بھلیا جا رستے پائیاں شکاں دم توڑ گئیاں رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا نازل قرآن ہویا ہویا کندیلا روشن ہویا کندیلا روشن رب دے فرمان دیا کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیا کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیا ساتھی صدیق ہوئے عرش و تصدیق ہوئے ہمدم رفیق ہوئے مشفق شفیق ہوئے ساتھی صدیق ہوئے عرش و تصدیق ہوئے ہمدم رفیق ہوئے مشفق شفیق ہوئے آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیگ ننگی غیرت دی تیگ ننگی شانہ بلند ہویا شانہ بلند ہویا حیدر عثمان دیا کدھرے بھی نہیں مثالاں کدھرے بھی
نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا لکھ لکھ کے نعت سناواں رحمت دیا ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں لکھ لکھ کے نعت سناواں لکھ لکھ کے نعت سناواں رحمت دیا ٹھنڈیاں چھاواں صدقے قربان جاواں امت دے حق دعاواں امت دے حق دعاواں دل بر دلدار آقا حامی غمخوار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا دل بر دلدار آقا حامی غمخوار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا رحمت گلزار آقا دیواں میں کیویں مثالا دیواں میں کیویں مثالا او دے شان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا دماں وچ جگ دے پیاں دماں وچ جگ دے پیاں او دے اعلان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا جی تمام دو صحابہ یہ محترم جناب بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید چینل یوٹیوب والے ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں شیئر کریں تاکہ علماء کرام کی قرآء کرام کی اور ثناخوان مصطفیٰ کی آپ کو حمد و نعت بیانات اور تلاوت قرآن مجید آپ تک آسانی سے پہنچ سکیں ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ